گل نہیں، جنوں مرضی جا کے پوچھ لینا. قرآن لے کے بیٹھا، قرآن چو گل ہوگی کسی مولوی مفسر ادیب خطیب ولی غوث کتب ابدال کی گل نہیں کر لگا، کوئی افسانہ نہیں. حضرت نوح علیہ السلام نے کہا ان ابنی من اہلک، ربا میرا بیٹا کی کیا نوح علیہ السلام نے غرق ہو رہا بیٹا. نوح علیہ السلام نے کہا ان ابنی من اہلک، ربا میرا بیٹا غرق ہو رہے. آواز قدرت آئی انہو لیس من اہلک انہو عمل غیر صالح. محبوبہ فکر نہ کر، نوح علیہ السلام چپ کر کے بیٹھا، اے تیرا بیٹا نہیں، انہیں کام نلائکہ والے نے، اے نلائک ہے. ہن خدا نبی دے بیٹے نو نلائک کہے تے نبی دی توہین نہیں ہوندی. آج تک دنیا نوح علیہ السلام دے بیٹے نو جہنمی کہندی آ رہی ہے، کہہ رہی ہے کہ نہیں کہہ رہی؟ آج تک دنیا حضرت نوح علیہ السلام دے بیٹے نو جہنمی کہندی نظر آ رہی ہے. تو جنیا مرضی دلیلہ لے یزید دے حق، یزید رضی اللہ نہیں ہون دیں گے. دلیل ساڈے کول بھی ہے، وقت ساڈے ہاتھ دے اندر بھی ہے. اور گارو دیا سجنا، اج طالب علم دا جملہ تے حسین دے نوکر دا جملہ دلاں دا نقش کر کے لے جا. اگر نبی دے بیٹے نو جہنمی کہن دے نال نبی دی توہین نہیں ہوندی تے یزید نو جہنمی کہن دے نال معاویہ دی توہین کیویں ہو جائے؟ نبی دا بیٹا جہنمی ہوئے تے نبی تے کوئی فرق نہیں پیندا. نبی تے زد تے پہ ہی نہیں، معاویہ رضی اللہ تے کیویں زد پہ گئے. یزید فاسق سی، فاسق ہے، فاسق رہے گا اور اسی طرح فاسق ہے. اور میرا ایمان انشاءاللہ جب تک میں زندہ تے میری رگا دے اندر خون توڑ رہے، جس طرح میرا عقیدہ ختم نبوت تے پکا ہے نا کہ مرزا غلام احمد قادیانی کافر سی، کافر ہے، کافر رہے گا، پوے دنیا مٹی کھان لگ جائے. یزید والے جو مرضی کرتے رہے، یزید نو انشاءاللہ حسین دے منن والے جنت چ نہیں جان دیں. انہاں کی سوچے حسین دے لوارث ہو گئے معاذ اللہ. اگائے فضو دلیل یاد رکھنا، اگر نبی دا بیٹا جہنمی ہوئے تو نبی تے زد نہیں پیندی. رب صاف کہہ رہے تیرا بیٹا جہنمی ہے، تیری آل نہیں.